ایران دے نال ڈیل ہوئی تے میں پاکستان جاواں گا، پاکستان تے بڑا زبردست کردار ادا کیتا۔ پاکستانی وزیراعظم تے فیلڈ مارشل بہت زبردست شخصیات نیں۔ ٹرمپ دا ایس ہفتے دے آخر وچ ایران نال مذاکرات دا اشارہ، آکھیا ہو سکدا اے ایس ویک اینڈ تے مذاکرات ہون۔ اسیں معاہدے دے بہت نیڑے آں۔ تقریب نال خطاب وچ امریکی صدر نے آکھیا، ایران جنگ بڑے چنگے طریقے نال مک جائے گی۔ امن مشن لئی وزیراعظم دا تن دوست ملکاں دا دورہ۔ سعودی عرب تے قطر دے بعد وزیراعظم ترکیہ وچ موجود۔ انطالیہ دے گورنر نے ہوائی اڈے تے پرتپاک استقبال کیتا۔ شہباز شریف نال ترک وزیر خارجہ ہاکان فیدان دی ملاقات۔ وزیراعظم اج پنجویں انطالیہ ڈپلومیسی فورم وچ شرکت کرن گے۔ پچھلے دیہاڑے دوحہ وچ وزیراعظم شہباز شریف نے امیر قطر نال ملاقات کیتی۔ دوواں رہنماواں دا سیکیورٹی، دفاع تے توانائی سمیت اہم شعبیاں وچ تعاون ودھاون دا عزم۔ فیلڈ مارشل امریکہ ایران معاہدے لئی سرگرم۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی تہران وچ ایرانی صدر نال ملاقات۔ مسعود پزشکیان نال ملاقات وچ عباس عراقچی تے محسن نقوی وی موجود سن۔ اس توں پہلے فیلڈ مارشل عاصم منیر دا پاسداران انقلاب دے خاتم الانبیاء سینٹرل ہیڈ کوارٹرز دا دورہ۔ ایرانی میڈیا دے مطابق فیلڈ مارشل عاصم منیر نے IGRC دے کمانڈر نال ملاقات کیتی۔ اسرائیل تے لبنان دے وچکار جنگ بندی دا آغاز ہو گیا۔ امریکی صدر ٹرمپ نے لبنان تے اسرائیل وچ 10 روزہ جنگ بندی دا اعلان کیتا۔ جنگ بندی دا نفاذ پاکستانی ویلے دے مطابق رات 2 وجے توں ہو چکیا۔ ٹرمپ دا آکھنا ہے کہ لبنانی تے اسرائیلی حکام دی وائٹ ہاؤس وچ ملاقات ہوئے گی۔ لبنانی سیز فائر وچ حزب اللہ وی شامل ہوئے گی۔ ہری پور وچ گیس پائپ لائن وچ خوفناک آتشزدگی، اگ لگن نال اک ہی گھر دے اٹھ افراد جاں بحق، پنج زخمی۔ جاں بحق افراد وچ پنج بچے تے دو خواتین وی شامل۔ DPO دے مطابق ریسکیو آپریشن مکمل، چھ افراد نوں زندہ کڈھ لتا گیا۔ تے HBL PSL وچ اسلام آباد یونائیٹڈ نے کراچی کنگز نوں 8 وکٹاں توں شکست دے دتی۔ پہلے میچ وچ حیدرآباد کنگز مین نے راولپنڈیز نوں 5 وکٹاں توں شکست دتی۔